محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ آپ کے سامنے رب کا قرآن، سونے پیغمبر کا فرمان صلی اللہ علیہ وسلم بڑے ہی محبت اور پیار سے بیان فرما رہے تھے۔ فیصل آباد سے تشریف لانے والے ہمارے معزز مہمان، فاضل نوجوان جناب قاری محمد حنیف صاحب عاجز حافظہ اللہ تعالی، حضرات آپ کے سامنے اسٹیج پر جلوہ فروز ہے آپ کی جانی پہچانی شخصیت، ہمارے دلوں کی دھڑکن، جناب غازی کمانڈر انتھک مجاہد جناب میرے برادر مفتی کفایت اللہ شاکر صاحب، اور ہمارے نئے منتخب امیر جناب چودھری ظہور احمد صاحب باجوہ، اور ان کے ہمراہ ہیں ہمارے ڈویژن گجرانوالہ کے ناظم تبلیغ میری مراد میرے برادر جناب حافظ صدام ربانی صاحب۔ ان کو اسٹیج پر آنے کے لیے میں دل کی ادا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ اب آپ کے سامنے بلا تاخیر بلا تمہید تفصیلی بیان فرماتے ہیں ہمارے علاقہ کے ابھرتے ہوئے نوجوان خطیب، میری مراد نوجوان جناب حافظ سیف الرحمان صاحب آسم۔ میں ان سے ملتمس ہوں کہ وہ میک پر آئیں اور اپنے خیالات عالیہ کا اظہار فرمائیں۔ ان کا تعلق بھی مسرور شہر کے قریب سرائے شاہ فتح سے ہے، یہ بھی اسی علاقہ کی سرزمین کے نوجوان ابھرتے ہوئے خطیب میری مراد جناب حافظ سیف الرحمان صاحب آسم۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ، وکل بدعۃ ضلالہ، وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ محبت صلی اللہ علیہ وسلم، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔
واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وهو الذی یبدأ الخلق ثم یعیدہ وهو اہون علیہ وَلَهُ الْمَثَلُ الْأَعْلَى فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. قال الله تبارك وتعالى في مقام آخر: بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی اللہ احکم الحاکمین واسطے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوں تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو. اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد ادھے ٹھنڈے تے نہیں کلاس والے دے لوگ جنہیں تسی ٹھنڈے ڈرے درود پاک دے باڑے کوئی سختی تے نہیں ہے تھے. محبت دا اظہار کرو. پاک پیغمبر علیہ السلام دا نام سن کے درود دی چھل ہونی چاہیے. جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو لو بچان واسطے جنت دے اندر داخلے واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات علماء کرام دی کثیر تعداد اسٹیج تے جلوہ گر. میرے تو قبل مقرر شیری بیاں حضرت مولانا محمد حنیف عاجز صاحب انہوں نے اپنے خیالات دا اظہار فرمایا. حضرت مولانا قاری محمود احمد صاحب تشریف فرمانے. اسی طرح حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب منڈے کی بیریہ تو الحمدللہ بھی تشریف فرما. غازی اسلام مجاہد ملت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ تشریف فرمان.
اور تسی احباب بھی بڑی کثرت دے نال تشریف فرماؤ۔ اللہ پاک تمام احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جو احباب تشریف فرماؤ اللہ پاک تانوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اچھی آواز نال آمین آکھے ایسے سال اللہ بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ حضرات قرآن پاک دے اندروں جس مقام نو میں تو احباب دے سامنے تلاوت کیتا ہے، سیرت النبی کانفرنس دے اندر میں پیغمبر علیہ السلام دی دعوت نو پیش کرنا چاہنا۔ اللہ احکام الحاکمین نے اس ساری کائنات دے نظام نو بنایا اور اس دنیا دے بنان دے اندر اللہ پاک دا کوئی شریک نہیں، اور پھر اسی طرح اے دے نظام چلان دے اندر اللہ احکام الحاکمین دا کوئی شریک نہیں۔ حضرات بلا تمہید میں اپنی بات نو اگے چلانا چاہنا۔ اللہ رب العالمین نے اس کائنات نو بنایا، ایدہ پہلے وجود کوئی نہیں، اللہ پاک نے بغیر وجود دے بنایا اور نال فرمایا کہ میں انہوں بنایا اور ایدہ بنانا میرے واسطے انتہائی آسان ہے۔ مینوں اس کائنات دے نظام دے بنان دے اندر اور اس کائنات دے بنان دے اندر کوئی مشکل نہیں، کوئی پریشانی نہیں۔ حضرات اللہ احکم الحاکمین دی ذات و ذات ہے جڑی کائنات دے ہر فرد و بشر دی ضرورت نو پوریاں کر سکدے نے، اور اس بات دے اندر اللہ پاک نو کسے قسم دی رکاوٹ نہیں، نہ کسے چیز دی کمی ہے۔ ضرورت اس بات دی ہے کہ اس بات نو سمجھیا جائے کہ اللہ احکم الحاکمین ہر چیز دا مالک ہے، ہر ایک نو عطا کرنے والا ہے۔ پھر میں جگہ جگہ تے در در تے مقام مقام تے جا کے اپنی جبین نیاز کیوں جھکانا، جگہ جگہ تے جا کے سوال کیوں کرنا؟ حضرات توجہ فرمانا، اللہ احکم الحاکمین نے اس دنیا دے بارے اندر کی اعلان کیتا اور اپنی ذات دا تعارف کروایا۔ فرمایا رب العالمین نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اللہ دی ذات دا تعارف کروا دیو۔ فرمایا وَهُوَ الَّذِي يَبْدَأُ الْخَلْقَ ثُمَّ يُعِيدُهُ وَهُوَ أَهْوَنُ عَلَيْهِ وَلَهُ الْمَثَلُ الْأَعْلَى فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ پاک نے اعلان فرمایا دنیا دا نظام ایک کائنات جڑی ہے میں پیدا فرمائی ہے۔ اللہ فرماندے انہوں ہون بھی میں ہی بنایا وے اور دوبارہ بھی میں ہی انہوں اٹھاواں گا۔ اور لوگ اللہ فرماندے میرے واسطے بڑا ہی آسان ہے، بڑا ہی آسان ہے۔ توجہ فرمانا، توجہ فرمانا، اللہ جو چاہے جس طرح چاہے آسانی دے نال بنا سکدے نے، اور اللہ کو جڑا سوال کیتا جائے اللہ اس سوال نو بھی پوریاں فرما سکدے نے۔ ہمیں اللہ کا الحاکمین دے دروازے نو چھوڑ کے در در تے جم دیاں ضرورتاں کوئی نہیں۔ اللہ پاک نے آدم علیہ السلام نو بنایا، دنیا دے اندر آدم علیہ السلام دا پہلے وجود کوئی نہیں، نہ ماں موجود ہے نہ باپ موجود ہے، اور لوگوں اللہ نے اسی طرح بنا دیتا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دیاں واریاں آئیاں، اللہ کا الحاکمین نے بغیر باپ دے پیدا فرما دیتا۔ اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام دی اے اہلیہ نو جناب مبارکہ دیتیاں، خوشخبریاں دیتیاں، بیٹا ہوئے گا، اللہ بیٹے دیاں بشارتاں دینے والا، اور بیوی کی اندیے کس طرح ہوئے گا، یہ تے بڑی عجیب بات ہے۔ اللہ کا الحاکمین فرماندے نے قالوا اتعجبین من امر اللہ الا من رحم، فرمایا اللہ تبارک و تعالی دی رحمت تعجب نہیں کرنا۔ حضرت زکریا علیہ السلام نو اللہ
نے بیٹے دیاں بشارتاں دیتیاں اور لوگ حضرت نبی زکریا علیہ السلام اس بات تعجب کر دیں اللہ سر دیوال سفید ہو گئے نے اللہ اولاد کس طرح ہوئے گی اللہ کا ملاکمین فرماندے اللہ واسطے آسانیاں نے بغیر سبب دے اللہ پیدا فرما دوے اللہ واسطے آسانیاں نے بغیر وجود دے اللہ پیدا فرما دوے اللہ واسطے کوئی مشکلہ نہیں رب العالمین نے قرآن دے اندر بڑی بات دا تذکرہ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِنْ كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ رَبِّكِ لِأَهْبَ لَكِ غُلَامًا زَكِيًّا اللہ تبارک و تعالی نے بی بی مریم دا تذکرہ فرمایا جدو اللہ دی طرف فرشتہ جیڑا ہے اے جناب بشر دی صورت دی اندر گیا وے اے بی بی کی اندی قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اوے لگدا تے متقی تے شریف تے نیک آدمی ہے میں تیرے کو اللہ دی پناہ چاہنی اللہ دا فرشتہ کی اندر انا رسول رب کی لِأَهْبَ لَكِ غُلَامًا زَكِيًّا میں اللہ دا پیجیا ہویا آیا وا اللہ کا ملاکمین تینو بیٹے دی بشارت دینا چاہندے نے اے بی بی کی اندی قالت بی بی مریم کی کہہ رہی ہے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا حضرت بی بی مریم فرماندی عرض کر دی اللہ کس طرح ہوئے گا میرا نکاح تے شادی بھی نہیں ہوئی اور نہ میں بغاوتاں کیتیاں نے اللہ کا ملاکمین کی اعلان فرماندے فرمایا لوگو سنو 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 آج بندہ در در تے جا رہی ہے جگہ جگہ تے جا رہی ہے اب میریاں تے تیریاں نگاہاں تے میرا تے تیرا دل بغیر سبب دے ٹھہر دا ہی نہیں رکدا نہیں لیکن حضرت بی بی مریم اندیا اللہ کس طرح ہوئے گا اللہ کس طرح اولاد ہو سکتی ہے نکاح میرا کوئی نہیں ہویا بغاوتا میں کوئی نہیں کیتیا اللہ فرماندے کالا کذالی کی کالا ربو کی ہوا علیہ حین اب بغیر باپ دے عیسیٰ نو پیدا کرنا بغیر باپ دے تینو میں بیٹا عطا فرما دیا اللہ فرماندے میرے واسطے انتہائی آسان ہے میرے واسطے مشکل بات کوئی نہیں حضرات توجہ فرمانا اے بی بی مریم اللہ اگر تو آسانی دے نال اب بیٹے بھی عطا کر دے بیٹا عطا کرن تے تو قادر ہے میں جڑی بات سمجھانا چاہنا توجہ رکھے آجے میں مضمون دی طرف تو انو لے کے آنا چاہنا حضرت بی بی مریم اللہ اور بغیر خامد دے تو منو اولاد عطا کرے گا مشکلہ بن جان گی یا اولاد تے ہو جائے گی لیکن معاشرے دے اندر میرا جو مقام تے عزت شان ہے او دیا کون حفاظتہ کرے گا لوگا دیا زبانہ دے کولو منو کون بچائے گا آویرہ ذرا رب تے توکل کر لے اللہ تے یقین بنا لے اللہ کا ملحاکمین دے نال محبت کر لے اللہ نے کی اعلان فرمایا اور عزتوں دیا واریاں اندیا اور سارے لوگ جمع ہو جم دینے پڑاپو گنڈا کرنے والے کر دینے زبان درازیاں کرنے والے زبان درازیاں کر دینے اور جگہ جگہ تے جا کے اور جھوٹ کو لو کم لیندے نے زبان درازیاں کو لو کم لیندے نے لیکن میرے رب نے کی اعلان فرمایا قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک اہل حدیث
कासिम साहेब। رب العالمین نے جڑا اعلان فرمایا لوگوں ذرا دل دے اندر قرآن دی اس آیت نو بتا لے پریشان نہ ہویا کر لوگاں دے جناب مشوریاں تو پریشان نہ ہویا کر اللہ کم الحاکمین فرماندے نے میں اولاد بھی عطا کراں گا میں عزتاں دی حفاظت بھی فرماواں گا اللہ نے عزتاں کر کے عزتاں دی حفاظت کر کے دا چڑھیا فرمایا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اے بی بی مریم جدو کوئی سامنے نظر آ جائے انہوں کہنا میں روزہ رکھیا ہویا وے تو گل نہیں کرنی میں آپ رب العالمین تیری عزت دا انتظام کر دیاں گا اور لوگو اللہ رب العالمین سننے بھی والا بھی ہے جاننے والا بھی ہے عزت دی حفاظت بھی کرنے والا عطا بھی کرنے والا لیکن میرا تے تیرا عقیدہ بن گیا ہے کہندا ہے میری رب سندا ہی نہیں میری تے رب سندا ہی نہیں کیوں نہیں سندا اس رب تے تو توکل تے کریا کرنا اس رب دی سماعت نو تو جانیا کرنا او مالک ملک سندا وے اور بغیر سبب دے عطا کرم تے قادر ہے ہاں نظر غور فرما لے اور گل یاد آ گئی ہے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا تذکرہ چلدا سی پیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی خلیفۃ المسلمین امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے آخری خطبہ ارشاد فرمایا اور خطبہ ارشاد فرمان تو بعد اس طرح کر کے جمرات دے اندر باقی جڑے حج دے مناسک نے ادا کر دیاں ایک حاجی دے پتھر دے نال حضرت عمر دے سر زخمی ہو گیا وے خون نکلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ کہن لگے لگدا شہادت دا ویلا قریب آ گیا وے اے جناب سفر چو واپس آن دینے پہ مدینے دی طرف سفر جاری ہے اے بطحائے مکہ دی اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ مکیوں باہر نکلے اس طرح کر کے پہاڑی علاقے دی اندر پتھروں تے ریت نو درست کر کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اس طرح سدھے لیٹ جاندے نے آسمان والنو ہاتھ اٹھائے جناب حضرت سید بن مسیب رحمت اللہ علیہ اے سید التابعین رئیس التابعین بیان کر دینے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اپنے رب دے اللہ نہ جوڑ لیاں تو بھی اپنے رب کو لو سوال کریا کر اپنے رب کو لو منگیا کر حضرت عمر کر دینے اللہم کبرت سنی وضعفت قوتی وانتشرت رعیتی اے اللہ میرا بچپن بڑھاپے دے اندر تبدیل ہو گیا ہے اللہ سونیاں جوانی دیاں طاقتہ ختم ہو گئی ہے وانتشرت رعیتی تے میری رعایا بہت زیادہ پھیل گئی ہے فاقبضنی الیکا غیر مزیع ولا مفرط اللہ میری جوانی جڑی ہے ٹل گئی ہے بڑھاپا آ گیا جسم کمزور ہو گیا ہے کتے ایسا نہ ہوئے میرے جسم دے اندر سستیاں تے کہلیاں آ جان اللہ اس ویلے تو پہلے جدو میں اپنے معاملات دے اندر سستی کرنے والا اللہ اس تو پہلے ہی منو تو اپنے کول بولا لے اپنے کول لے جا اللہ دے نبی علیہ السلام دے اس پیارے صحابی جانشین نے دعاواں کیتیاں امیر المومنین نے دعاواں کیتیاں اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا اللہ منو شہادت دی موت چاہی دی ہے اور تیرے سونے نبی دے شہر دی اندر چاہی دی ہے اما جی ام المومنین حضرت افسار رضی اللہ تعالیٰ دی ہے ابا جی دعاواں کیڑیاں کر دیو پہ عمر تو آڈا تے روب تے دبدبا دور دور تک رہاں پھیلیا ہویا ہے لوگ تو آڈے روب تے دبدبے دی وجہ تو آڈی زیارت کر لے امدینے اور تسی دعا پہ کر دیو اللہ منو شہادت دی موت دے وے اور مدینہ شہر دی اندر دے وے اما جی کہیں دی حیرانگی والے الفاظ حیرانگی والی دعا مدینے دے اندر عمر تو آنو شہادت کی میں ملے گی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسلمان اپنا عقیدہ درست فرما لے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے یہ جڑے الفاظ فرمائے نے اللہ دی قسمیں سونے دے پانی نہ لکھن والے نے حضرت عمر فرمان دے نے سألت ربی اے بات ٹھیک ہے اے مدینہ شہر دے اندر عمر دے نال بغاوتا کرنے والا کوئی نظر نہیں آمدا لیکن سألت ربی
وارجو ان یلبی علی ربی ما سألتو. حضرت عمر آندے میں اپنے رب کو سوال کیتا وے اور مینوں امید ہے میرا رب میری آرزو نو مدینے دے اندر ہی پوریاں کر دے گا. اللہ تے توکل ہوئے, یقین ایمان مضبوط ہوئے تے سوال کیتا جائے اللہ دے کولوں. کائنات دے لوگوں رب ضرور سندا جے, اللہ ضرور سوالاں نو سندا تے پوریاں کردا ہے. حضرت عمر فاروق رضی اللہ نے سوال کیتا, اللہ نے سوال نو پوریاں ہی نہیں کیتا بلکہ اضافی پوریاں کیتا. جناب اللہ تبارک و تعالی شہادت عطا فرمائی, مدینے دے اندر عطا فرمائی, مسجد نبوی دے اندر عطا فرمائی, بلکہ مصلی رسول تے عطا فرمائی. حضرات توجہ توجہ, میں اپنی بات نو اگے چلانا چاہنا. تو کہنا میری رب سندا نہیں, لیکن اللہ تے ہوئی جڑا اور زمین دے اندر جڑے چھوٹے چھوٹے جانور نے اللہ تے انہاں دیاں بھی سندا ہے. اور قرآن پڑھیا کر, اللہ ذوالجلال والاکرام نے انہاں دیاں تسبیحاں دا ذکر کیتا ہے, انہاں دیاں تعریفاں دا ذکر کیتا ہے, انہاں دیاں تمہیداں دا ذکر کیتا ہے. اور نبی موسیٰ علیہ السلام دی گل سن لے, اللہ تیرا بڑا تعجب والا انداز ہے, تو لوگاں دے اندر مال تقسیم کر رہے ہیں, کسے نو بڑائی دے دیتا ہی کسے نو کچھ نہیں دیتا. تے حضرت نبی موسیٰ علیہ السلام دے جواب دے اندر میرے رب نے کی فرمایا, میرے موسیٰ کئیاں نو میں عطا کرنا وا, عطا کرن دی وجہ اے ہوندی ہے او میرا شکریہ بڑا ادا کر دینے. کئیاں نو میں عطا کرنا آزمان واسطے, کئیاں نو نہیں میں دیندا انہاں دے اعمال دی رسوائی دی وجہ تو, اور کئیاں نو نہیں عطا کردا اونا دے صبر دی وجہ تو میں اونا نو عزت مقام عطا کرنا چاہنا. اللہ میں مشاہدہ کرنا ہے اور تیرے رزق دا امداد کی. اچھا اے میرے موسیٰ ہاتھ دے اندر کی ہے, اللہ اے آسا ہے فرمایا سامنے پتھر ہے, جی جی اللہ پتھر ہے فرمایا اس پتھر دیتے سوٹی مار. اللہ جی یہ سوٹی اے آسا ٹوٹتے نہیں جائے گا. فرمایا میرے موسیٰ رب دے حکم نال مارنا پیا, اے آسا ٹوٹن والا نہیں, اے پتھر ٹوٹے گا دو ٹوٹی ہو جائے گا. نبی موسیٰ علیہ السلام نے اے پتھر دیتے سوٹا آسا ماریا ہے, اے پتھر دی ایک تہ ٹوٹ گئی ہے. اللہ جی کی آرڈر فرمایا پھر مار پھر مار پھر مار, حتیٰ کہ نبی موسیٰ علیہ السلام نے اے 7 دفعہ سا پتھر دیتے ماریا ہے. نبی موسیٰ علیہ السلام نے ویکھیا اے پتھر دے 7ویں تہ دے اندر ایک کیڑا ہے, جس کیڑے دے منہ دے اندر سبز پتا ہے. کیڑے دیاں 7 تہواں, او دی پتھر دیاں 7 تہواں, او دی اندر کیڑا تے کیڑے دے منہ دے اندر سبز پتا. حیرانگی والی گل تا جب حضرت موسیٰ علیہ السلام نو ہویا, اللہ اس پتھر نو رستہ بھی کوئی نہیں, اللہ سراخ بھی کوئی نہیں, اللہ اس کیڑے نو سبز پتا عطا کیتا ہی. میرے رب فرماندے اے میرے موسیٰ اے دی شان تے دا مقام, اے دی ضرورت سبز پتا وے, اور اے دی گل سن لے اے کیویں میرا شکر ادا کردا, اے کیویں میرا ذکر کردا ہے. حضرت نبی کریم حضرت نبی موسیٰ علیہ السلام نے اے دیاں تسبیحاں سنیاں, اور لوگوں ایویں عقیدہ نہ بنا لو رب میری سندا ہی نہیں, کیوں نہیں تیری رب سندا. اے نبی موسیٰ علیہ السلام نے کان لاگے کیتا ہے, اے جناب کیڑا رب دیاں تسبیحاں کردا پیا تے نالے بولیاں کی بولدا ہے, آندا سبحان من یرانی. اے کیڑا بول کے آمدہ پاکیو میرا رب سبحان من یرانی, او پاکیو رب جڑا منو دیکھ دا پیا ویسمعو کلامی, تے میری کلام نو سمدہ میری گفتگو نو سمدہ ویرزقنی ولا ینسانی, او پاکیو رب جڑا منو رزق بھی عطا کردہ ہر روز عطا کردہ کدی منو پلدہ بھی نہیں. او لوگو او کیڑیاں دی سمدہ وے, او کیڑیاں نو عطا بھی کردہ, او تو کیوں رب دے در تو دور دور پھرنا پیا, کیوں تیرا عقیدہ مضبوط نہیں ہوندا. اللہ دی زمین تے کتنے جناب مخلوقات نے جنہاں نو اللہ تبارک و تعالی عطا کر دینے اور وافر عطا کر دینے, وکو وک شکلا دنیا رنگ رنگ دی
ساری مخلوق دے کولوں منگ دی کلا اے راکاؤ سارے جگ دا اے سارا اے کمال میرے کلے رب دا اپنی قدرت نالوں نے نقشے کٹے نے لا وجوری تو مار اللہ انہوں سلامت رکھے جدو میں پہلی یاری کلاس لے آیا سا وہ دو بھی نہیں نعرے مارے اللہ انہوں زندگی لمبی زندگی عطا فرمائے صحت تندرستی عطا فرمائے اے آمین کہہ دیو کو اختلاف چلدا جنہاں نال اللہ تو انہوں بھی صحت عطا فرمائے وکھو وکھ شکلا دنیا رنگ رنگ دی ساری مخلوق دے کولوں منگ دی کلا اے راکاؤ سارے جگ دا اے سارا اے کمال میرے کلے رب دا حضرات توجہ فرمانا وکھو وک شکلا ہر جگہ تے ویکھ لے انداز وکھرے وکھرے خوراک وکھری وکھری اے اپنی قدرت نالوں نے نقشے کٹے نے ایک ٹانی اتے پھل مٹھے کھٹے نے حالا سارے بوٹیاں نو پانی ایکو لگدا اے سارا اے کمال میرے کلے رب دا زمیندار پہلے ویکھو زمین پٹ دا زمین پولی کر کے پھر کنک سٹ دا ایک ایک دانے وچوں رب کئی سٹے کٹ دا اے سارا ایک کمال میرے کلے رب دا حضرات توجہ فرمانا اللہ ساریاں دی سندا ہے اے جانوراں دی بھی رب سندا ہے انساناں دی بھی رب سندا ہے لیکن انسان والا ہونا چاہیے انہوں بلان والا ہونا چاہیے او مالک تے چھوٹے چھوٹے پرندیاں دی سنے چھوٹے چھوٹے جانوراں دی سنے انساناں دی سنے اور بغیر وسیلے دے سنے ذرا میں اپنی بات نو اختصار دی طرح لے جاواں حضرت نبی کریم علیہ السلام دے صحابی نے حضرت عمیر بن سعد بن عبید بن نعمان انصاری رضی اللہ کہہ دیو رضی اللہ چھوٹی جی عمر بچپن دی عمر دے اندر اپنے چاچے دے نال رہ رہے نے تے ایک دن نا پاک پیغمبر علیہ السلام دی مجلس دی اندر آئے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی گفتگو سنی تے اٹھ کے واپس جا رہے نے واپس جا کے اپنے چاچے دے نال گفتگو کر دینے آندے نے یا اماں ہو اے میرے چاچا جی سمیت الرسول صلی اللہ علیہ وسلم میں آج اللہ دے پیغمبر علیہ السلام نو سن کے آیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دعویٰ سن کے آیا یخبرنا عن الساعتی اللہ دے پیغمبر علیہ السلام نے قیامت دا ذکر فرمایا اور انداز میرے پیغمبر علیہ السلام دا اسرا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے قیامت دا ذکر فرمایا کانی رآہ رائے العین اللہ دے پیغمبر نے اس طریقے نال آخرت دا تذکرہ فرمایا اے میں لگدا سی جویں اسی اپنی اکھاں دے نال اس قیامت دے منظر نو دیکھنے آپے اے حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی نے اس انداز نال پیغمبر علیہ السلام نے واضح بات کیتی ہے اے دے چچے دا نام جلاس بن سوید ہے اے کہن لگا کیڑیاں گلاں کرنا کیڑا تیرا انداز ہے پیغمبر علیہ السلام دے بارے اندر ایسیاں تو باتاں کرنا جویں پیغمبر علیہ السلام نے بڑی اچھا بات سے گفتگو فرمائی ہے اور نال منافقت دا اظہار کئی بندے ہوندے نے جنہاں دے ٹڈو منافقت نہیں جاندی جناب نال چل کے بھی نہیں جاندی نال کھا کے بھی نہیں جاندی نال بہ کے بھی نہیں جاندی اے نبی دا صحابی بنے ہیں نماز نال پڑھدا ہے لیکن دل چوں منافقت نہیں گئی اللہ دے پیغمبر علیہ السلام دی تعریف سن کے اے دے کولوں نہیں رہیا گیا تے آندا واللہ لو کان محمد صادقا اللہ دے پیغمبر علیہ السلام اگر سچے نے لَنَانُ شَرٌ مِّنَ الْحَمِيرِ اسی تے پھر گدیاں نالوں پیڑے ہوئے یعنی یہ دے دل دی اندر جے منافقت دی چٹان موجود ہے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے اندر انہیں گستاخانہ الفاظ آکے نے حضرت عمیر بن سعد توجہ فرمانا جناب بڑی توجہ طلب بات ہے حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی جناب چہرے درنگ تبدیل ہو گیا غصے دے اندر
आ गए आंदे ने चचा जी केड़े अंदाज ते केड़े अल्फाज कह दिते जे इस तो पहले ते मैं तुहानू बड़ा ही प्यार करदा सा अल्लाह दी ज़मीन दे उत्ते सब तो तुसी मैनू प्यारे सो लेकिन ये बात करन तो बाद तुसी सब तो ज्यादा मखजूब मैनू हो गए हो अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी आंदा अगर मैं इस बात नू अपने सीने दे अंदर दफन कर देवां अल्लाह ते उस रसूल दा मैं बागी बन जावांगा अल्लाह और उस रसूल दा खाइन बन जावांगा और अगर मैं अल्लाह दे पैगंबर दे सामने जाके ये सारियां बातां बयान कर दियां फिर जो होएगी सो होएगी वेखी जाएगी ए चाचा जल्लास बिन सवीद की आंदा अंता तिफलुन गिर्रुन ला युसद्दिकु कन्नास तू ते बिल्कुल बेशऊर बच्चा छोटा जिहा बच्चा मैं तेरी लोग केड़ा कौन है जड़ा तेरी तस्दीक करेगा कौन है जड़ा तेरी गल नू मन्नेगा कौन है जड़ा तेरी बात नू तस्लीम करेगा फकुल मा शेता जा जो तेरा दिल करदा जाके पैगंबर दी मजलिस दे अंदर कह लै हजरत उमर बिन साद रजी अल्लाह तआला लोग परेशान पैगंबर अलैहिस्सलाम नू तलाश कर दिया मस्जिद नबवी दे अंदर पहुंचे जग्गां दे पीर अपने हबीब अलैहिस्सलाम तशरीफ फरमा हजरत उमर बिन साद रजी अल्लाह अर्ज कर देने या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल जलास इब्न सवैद खान अल्लाह व रसूलहु व हुवा अम्मीयुन ए अल्लाह दे पैगंबर जलास बिन सवीद जड़े ने ए अल्लाह और उसदे रसूल दे खान ने ए सोनिया है ते मेरा चाचा जे मैं वे आम बंदे ते बुतान नहीं बंदा पिया बल्कि वो मेरा चाचा है कद तबर्रातु इलल्लाह सुम्मा इलैका मिनहु पहलो मैं रब दे सामने ओदे कोलो अपनी बरात दा ऐलान करना फिर सोनिया तुहाडे सामने ओदे कोलो बरात दा ऐलान करना मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने माज़ा काला ओए मेरे सहाबी तेरे चाचे ने आखी है केड़े उन्हें जुर्म कर ले केड़े अल्फाज आके अल्लाह दे पैगंबर चाचे ने आखिया वल्लाहि लौ काना मुहम्मदुन सादिका लनहनु शर्रुम मिनल हमीर ओने ए लफ्ज आखे ने अगर जग्गां दे पीर अपने हबीब अलैहिस्सलाम सच्चे ने अगर उन्हां दियां बोलियां सच्चियां ने फिर असीं ते गधियां दे नाल भी पैड़े होए अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने सहाबा नू बुलाया दीगर सहाबा नू जमा करके मेरे आका अलैहिस्सलाम ने ये मामला सहाबा दे अंदर पेश किया सहाबा दे सामने रखिया मशवरे दे तौर ते जग्गां दे पीर अपने हबीब अलैहिस्सलाम दे सहाबा आंदे ने सोने हादा तिफलुन सगीरुन ला तुसद्दिकु व हुवा ला यई मा यकूल सोने ये छोटा जिहा बच्चा वे एदियां गल्लां दियां तस्दीकां की कर दियो इनू ते ए नहीं पता ए अपनी जुबान चो केड़े लफ्ज कहंदा पिया एदी उम्र इन्नी थोड़ी है इनू इस बात दा भी पता कोई नहीं अपनी जुबान दे अंदरों की कहंदा जा रहा वे इन्हां लफ्जां दा माना ते मतलब की है और वल जलास इब्न सवीद युसल्ली माना और जलास बिन सवीद जी दी गल करदा ओ साडे नाल नमाज़ां भी पढ़न वाला वाह शेखुन कबीरुन आकिलुन ओ बुजुर्ग बंदा नाले अकलमंद ते बाशऊर है अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा ने मशवरा दिता वे सोने इस बच्चे दी गल जेड़ी है एदी तस्दीक ना कीती जावे अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने तस्दीक नहीं कीती आओ लोगों जरा थोड़ी देर वास्ते तवज्जो फरमाओ ऐसा मंजर जदों निगाहां दे सामने आ जाए अल्लाह दे पैगंबर दी मजलिस दे अंदर जदों कोई बंदा जुटला दिता जाए अल्लाह दे पैगंबर वास्ते सके चाचे नू छड़ के आ गए नबी दी मजलिस दे अंदर सुआ कर दिते गए और कैसा आलम ते कैसा हाल होएगा गम ते परेशानी दी आलम ने अक्कां दे विचों हंझू टिप टिप जारी ने चेहरा मुरझाया होया छोटे छोटे कदम
नाल मस्जिद नबी दे अंदरों बाहर निकल दिया ए जनाब उमर बिन साद ने आसमान वाले रब दा दरवाजा खटखटाया, आखिया अल्लाहुम्मा इन कुंतु कादिबन फकज़्ज़िबनी व इन कुंतु सादिकन फसद्दिकनी। ए सोनिया रब्बा, आए मेरे चाचे ने भी किया सी, आ तेरी गल दी किसे तस्दीक नहीं करनी। आ सोनिया तेरे नबी दे सहाबा ने भी मेरी तस्दीक नहीं की थी। आ सोनिया तेरे नबी दी मजलिस के अंदर मैं झूठा ते रसवा कर दिता गया। अल्लाह मेरे चाचे ने जड़े लफज कहने, अल्लाह तू ते सुने ना, अल्लाह तू सुनने वाला, तू ते उन्हां लफ्ज़ां नूं सुनिया ना। अगर मैं सच्चा वां मेरी सच्चाई बयान कर दे, अगर मैं झूठा वां मेरी तकजीब कर दे। और लोगों रब ने तनहा नहीं छोड़िया ए छोटे जे नदान बच्चे नूं जिदी तस्दीक नबी दे सहाबा नहीं की थी। आसमान तो रब ने कुरान नाज़िल कर दिता, फरमाया यहलिफूना बिल्लाहि मा कालू वाला कद कालू कलिमतल कुफरी व कफरू बादा इस्लामिहिम व हम्मू बिमा लम यनालू। अल्लाह ने आसमान तो जबरील नूं भेज दिता है, फरमाया जबरील जाओ पैगंबर अलैहिस्सलाम दी मजलिस के अंदर पैगंबर अलैहिस्सलाम दे वफादार ने एक मुद्दा पेश किया वे। पैगंबर अलैहिस्सलाम ने तस्दीक नहीं की थी, पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा ने तस्दीक नहीं की थी, लेकिन मैं रब आसमान तो तस्दीक करना वा। और फरमाया सोनिया बुलाओ उस अपने सहाबी नूं बुला के कह दियो, अगर कलमा कुफर कह दिता है फ़इयतूबू याको खैरल लहुम, अपने रब कोलो तोबा कर लवो और दोबारा इस पासे ना जाया जे। हजरात जड़ी मैं बात दसना ये चाहना वा कि अल्लाह का मुल्हाकिमीन जानवरां दी भी सुनते ने, अल्लाह छोटे छोटे बच्चियां दी फरियाद भी सुनते ने। अल्लाह फिर कमाल दी गल है, अल्लाह नू पंजाबी अंदर बुलाओ, अल्लाह पंजाबी विच सुनते ने, उर्दू च बुलाओ उर्दू च सुनते, सिंधी विच बुलाओ सिंधी च सुनते। जेड़ी जुबान दे विच भी रब नू बुलाइए रब जिदा अकीदा वो आखे, और जेड़ी जुबान च भी बुलाइए रब सुनदा है कि नहीं? रब सुनदा है, रब सुनदा है। और मैं कहना कि रब नू बुलाया कर, रब नू पुकारिया कर, ओनू आवाज़ां मारिया कर। और सिंधी विच बोल या पंजाबी विच बोल, सिंधी विच बोल या पंजाबी विच बोल, पश्तो विच बोल या दवाबी विच बोल, और हिंदी विच बोल या बंगाली विच बोल, बोल अंग्रेजी भावें फारसी च बोल, और उर्दू सराकी या बनारसी च बोल, और सारियां दी अल्लाही पुकार सुनदा, वारो वारी नहीं जई को वार सुनदा। कह दियो ओ कहंदा नहीं जे ठहर जाओ साहिवाल वालियो, आ तुसी पहले बोलो खाने वालियो, आ कहंदा नहीं जे ठहर जाओ लाहौर वालियो, आ तुसी पहले बोलो हाँ पशौर वालियो, आ कहंदा नहीं जे ठहर जाओ सखर वालियो, आ तुसी पहले बोलो पखर वालियो, आ राह वाली चुप बोलो गखड़ वालियो, कहंदा नहीं दे ठहर जो पसरूर वाले हो, आ तुसी पहले बोलो हाँ कसूर वाले हो, और खाकी नारी चुप बोलो नूर वाले हो, ना हो आखे नेड़े आ जो दूर वाले हो, ना लैन ना कितार ना तू तकरार, ना वेला मखसूस ना मंगल ऐतवार, ओनू जदों भी पुकारो ओ पुकार सुनदा, ओ सत्तार ते गफार ते कहार सुनदा। उस रब नू पुकारते सही, ओनू आवाज़ा मारते सही, ओ किसे दी पुकार रायगा नहीं करदा,
صرف یقین ہونا چاہیے اس مالک نے تے اعلان کیتا مینو بلا مینو آواز مار جس مقام تے بھی ہے جس حال دے اندر بھی ہے اور میرے سامنے بخاری شریف دی ایک روایت تکے نال آندی ہے پئی روایت بخاری دے اندر پہلی جلد کتاب و سلاد اور روایت نمبر 439 اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اے جگم دے پیر عبد حبیب علیہ السلام دیا رفیق آیات اما جی عائشہ بیان کر دیا نے ایک کالی کلوٹی جی بی بی ہے او آ کے اما جی دے کول آ کے بندی اور اکثر آ کے گل کریا کر دی سی او کمر بند والا دن جیڑا ہے اس دن میں اللہ کا ملاقمین دے قدرت دے بڑے عجب نظارے دیکھے نے اللہ نے مینو کفر دی بستی دے کولو بچایا اما جی عائشہ فرماندیاں بار بار اے جدو بھی ہوندی اکثر لفظ کیا کر دی اکثر جملہ کیا کر دی میں پوچھ لیا اے بی بی گل کی ہے وجہ کی ہے اے بار بار تو یہ لفظ کیوں دورانی ہے اور بار بار یہ جملہ کیوں کہنی ہے آؤ لوگوں کہندہ میں مسلمان بھی ہاں میں ایماندار بھی ہاں نبی دا امتی ہاں جناب عاشق رسولہ پھر بھی میری رب نہیں سندا اور کیوں نہیں تیری سندا ویکھ نہ ذرا روایت بخاری دے اندر ہے اور بی بی ہوئے جڑی اجے مسلمان نہیں ہوئی انہیں کلمہ بھی کوئی نہیں پڑھیا دہریہ بی بی ہے دہریہ مذہب دی بی بی ہے اے بیان کر دیئے کمر بند والا دن جیڑا ہے میں اللہ دی قدرت عجب نظارہ دیکھے امداد کی ہے آندھی ہے میں جس علاقے دے اندر جس شہر دے اندر جس بسی دے اندر جنہ دی میں لونڈی اونا دی ایک نمی نویلی دلہن ہے اے نہانوا سے نکلی ہے انہیں اپنی جناب کمر دیوتے کمر بند پٹکا بنیا ہویا ہے اے چمڑے دا سرخ رنگ دا پٹکا ہے اے دیوتے جناب ہیرے جورات لگے نے اے چمڑے دا پٹکا بڑا خوبصورت رنگ سرخ ہے اے میں لگدا جویں گوشت دا ٹکراوے اے بی بی بیان کر دیئے جدو اے دلہن نہ آ رہی ہے انہیں پٹکا دور رکھیا ہویا وے آسمان تو چیل آئی ہے انہیں اس ٹکرے نو گوشت دا ٹکرا سمجھیا اس پٹکے نو گوشت دا ٹکرا سمجھیا اٹھا کے لے گئی جدو اے بی بی فارغ ہوئی ہے انہیں اپنا پٹکا تلاش کرنا شروع کیتا اے پٹکا نہیں ملتا پہ روایت بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام دا آج کلمہ بھی نہیں پڑھیا اے بی بی بیان کر دی ہے انہاں لوگاں نے جناب اس پٹکے نو تلاش کرنا شروع کیتا لب دیاں انہاں دے دل دے اندر خیال آیا پٹکا گم ہو گیا اسے بی بی نے چھپایا اسے بی بی نے لکایا اسے لونڈی نے لکایا اے بی بی بیان کر دی انہاں لوگوں نے میریاں تلاشیاں لئیاں انہاں تلاشیاں تاکہ حد تو اگے گزر گئے نے انہاں نے میں رسوا کیتا ذلیل کیتا اللہ اور لوگوں رب دے در تو دور جان دیاں ضرورتہ نہیں اپنے رب نو جس حال دے اندر بھی جس عالم دے اندر پکارے گا تیرا رب تینو رسوا نہیں ہوں دے گا اے بی بی کہندی ہے میرے دل دے اندر خیال آیا کوئی اللہ وے الہ وے او الہ مشکل ویلیاں دے اندر لوگاں دی مدد کردہ میں آکے اللہ میں جان دی نہیں تو کون ہے لیکن انہا سنیا تو مشکل ویلیاں دے اندر لوگاں دی مدد کرنا میں لوگاں دا ساتھ دینا میں اس داریاں بی بی نے اس طرح کر کے اپنے رب نو آوازہ ماریاں اور لوگوں در در تے جا کے در کھوانے والوں اور در تے جا کے اور رسوائی اپنے مقدرہ دے اندر رہنے والوں سنو بی بی کی کہہ رہی ہے اور بی بی کہن دی ہے میں اس حال دے اندر اے لوگ منو ذلیل کر دینے پہ رسوا کر دینے پہ اور رسوائی دی انہاں نے انتہا کر دیتی ہے میں آوازہ ماریاں سونیا ربا تو ہی مدد کر سکنا ہے اللہ تو ہی میری مدد کر سکنا ہے اے بی بی کہن دی ہے میں اللہ کو لو دعاواں کی تیاں آجے مسلمان نہیں ہوئی آجے ایمان قبول نہیں کیتا اللہ نے آسمان تو اسے چیل نو پیجیا او چیل آئیے اونا لوگاں دے سامنے آکے انہیں اس رگ پٹکا گرا دیتا ہوئے اس داریا عورت دی دعا دے نال او پٹکا واپس آ گیا کنے واپس کرایا کنے کرایا جڑا تو انہوں بھولا نہیں دین دیا اور کنے کرایا اللہ دا نام محبت نہ لو اللہ تو اڈا اسمان تے نہ لوے گا کنے پٹکا واپس کرایا
اللہ نے کون اللہ؟ اللہ فرماندے قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ 28 سپارہ تے سورہ مجادلہ گلہ اختتام دی طرف تے سلام میں کرنے والا، لیکن تھوڑی جی توجہ چاہنا، اے قرآن دیا تا 28 سپارہ ابتدا ہو رہا ہے۔ اے سورہ مجادلہ اللہ ذوالجلال والاکرام نے اے دا نائی چگڑے والی صورت رکھ دیتا ہے۔ حضرت نبی کریم علیہ السلام دی خدمت دی اندر حضرت خولہ بنت سالبہ رضی اللہ تعالی عنہ آئیہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے شکایت پیش کی تھی، سونیا میرا خامد جڑا ہے میرے نال چنگا سلوک نہیں کردہ، میرے نال لڑدہ چگڑدہ ہے، اور نالے انہیں آج ایک غلطی کی تھی ہے، انہیں کہہ دیتا ہے انتا لیا کا ظہر امی، تو میرے واسطے میں جس طرح ماں ہوں دی ہے ماں کہہ دیتا ہے، سونیا ان میرے واسطے کی آرڈر تے کی حکم ہے، نالے انہاں دی طبیعت دے بارے اندر گل کر دی ہے پئی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام بار بار کہندے اے خولہ اپنے چچا داد پائی دی اتے شفقت کر، رحم کر، نرمی کر۔ اما جی آسان صدیقہ طیبہ طہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا میں بھی اجرہ پاک دے اندر، اللہ دے پیغمبر بھی اجرہ پاک دے اندر، اس کونے دے اندر بی بیٹھی، اللہ دے پیغمبر نہ جھگڑا کر دیا، میں ساریاں گلاں نہیں سنیا، میرے ساریاں گلاں دی سمجھتے نہیں لگ دی پئی، لیکن ایویں لگ دے جی میں اے بی اپنے خامن دے شکوے پیغمبر علیہ السلام نل کر دیا پئی، جگاں دے پی رب دے حبیب علیہ السلام فرماندے اے بی اللہ دی طرفوں من وجہ کوئی آرڈر نہیں آیا، اے دے بارے اندر کوئی حکم نہیں آیا۔ اما جی خولہ کہندیاں سونیا جنی دیر تک رام میرے بارے اندر رب کو فیصلہ نہیں فرمائے گا میں تواڈے کو لوٹ کے نہیں جاواں گی۔ اللہ کم الحاکمین نے اس بی دیاں بولیاں نو سنیا، اور لوگوں اما جی ایسا کہندیاں تعجب دی بات ہے میں حجرہ پاک دے اندر میں اس بی دیاں گلاں نہیں سن سکی، لیکن آسمان والے رب دی سماعت تو صدقے جا، رب العالمین نے آسمان تو جبریل نو بھیجیا، فرمایا قد سمع اللہ قول اللتی، فرمایا اللہ نے آسمانہ تے سن لیا وے، آئے اماں جی آسا نے حجرہ پاک دے اندر نہیں سنیا، رب العالمین نے آسمان تو سن کے اعلان فرمایا قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ قرآن آیا، قرآن نے جناب مسئلے حل کر چڑے، آکیا بی بی پریشان نہ ہو، تیرے مسئلے دا ہمیشہ لی حل کر دیتا ہے، جڑے بعد دے اندر آن والے بھی اس مسئلے دے اندر پریشان ہون گے میں رب نے انہاں دا بھی حل کر دیتا ہے۔ بی بی خولہ جدو لاچار ہوئی اگے نبی دے ارد گزار ہوئی، نبی موڑ دیتی ڈاڑی دکھی یار ہوئی، کہو لا الہ الا اللہ، اے نبی موڑ دیتی۔ اللہ دے پیغمبر فرمان دے بی بی میرے کل کو وحی نہیں آئی، رب کلی وحی تے سعد کی تی، اشو دی اجڑی پھر آباد کی تی، رب کلی وحی تے شاد کی تی، اشو دی اجڑی پھر آباد کی تی، تے انہیں ہور کدرے نہیں فریاد کی تی، کہو لا الہ الا اللہ، اللہ نو پکاریا کر، آوازہ ماریا کر، آخری بات آخری آتا تے میرا صلاح۔ اللہ فرماندے میری ذات دے بارے اندر اگر تو تصور کرنا چاہنا میں پھر میں تصور کر لیں، تیری آنکھاں تیرا دل جیڑا ہے انہی دیر تک رہتے مطمئن ہندہ ہی نہیں، جنہی دیر تک رہ اپنی نگاہاں نال تو منظر نہیں دیکھ لیندہ۔ کسے بندے آکیا او میں ویکھیا جی ایک مرگی لال کی تھی اڑ دی ویکھی، بندہ کہندہ یار کوئی چوٹ چھوٹا مار،
کہندے نے کہ نہیں؟ کدی مرغی ذبح کیتی اڑدی ویکھی جے؟ اڑ سکتی ہے؟ تے جے رب اڑائے تے اڑدی ہے کہ نہیں؟ جے ویکھنی جے تے رب دا قرآن پڑھ لو. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ. اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے مشاہدہ کیتا ذبح کیتیاں مرغیاں جانور پرندے جڑے نے اڑدے ہوئے اللہ نے دکھا دیتے. حضرات میں جڑی گل کرن لگا اللہ کا ملاقبین سماعت دے اندر اتنے بندے دے قریب اتنے بندے دے قریب نے فرمایا اچھی اچھی پکارنے دیاں بھی لوڑا کوئی نہیں زور زور دی بلاندیاں بھی لوڑا کوئی نہیں جدو ہولی ہولی گلاں کرے گا تیرا رب آپ ہی سن لوے گا. کیوں؟ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اللہ فرماندے میں تے تیری شارگ دینا لوئی زیادہ قریب اینا قریب تیرے دل دے اندر سوچ تے فکر ہمدی ہے اے سوچ جڑی اینو ہی جاننا وا تیری نیت نو ہی جاننا وا. رب دا قرآن دوسرا مقام اللہ فرماندے الم تر ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ولا ادنى من ذلك ولا اكثر الا هو معهم اينما كانوا ثم ينبئهم الله بما عملوا يوم القيامة ان الله بكل شيء عليم. فرمایا لوگو میرا علم ہے میری وسعت علم ہے جدو تسی آپس دے اندر دو بندے آپس ہولی ہولی کان دے وچ گلاں کردے ہوندے ہو فرمایا تسی دو نہیں جے ہوندے تواڈے اندر تیجا رب سندا ہوندا ہے. اللہ تے اتنا قریب ہے لیکن رب چاہتا ہے میرے بندے تو ہی میرے قریب آ جا تو ہی منو بلا تو ہی منو پکار بغیر آسرے دے بغیر وسیلے تے. پیغمبر علیہ السلام دی موجودگی دی اندر بھی اللہ نو نبی دے صحابہ نے بلایا ڈائریکٹ بلایا. اللہ دے پیغمبر علیہ السلام نے رب نو پکاریا ڈائریکٹ پکاریا. رب دے نبی بھی رب کو سوال کر دے اللہ دے ولی بھی اللہ کو سوال کر دے. اور منو گل یاد آئی ہے کئی بندے کہندے جی اسی تے گنہگار ہی بڑے ہیں ساڈی تے رب سندا ہی نہیں. اسی گنہگار بڑے ہیں ساڈی تے رب سندا ہی نہیں. تے میں قرآن کو پوچھیا ہے جی گل تے قرآن آندا رب تے اونا دی بھی سندا جڑے رب دے باغی مشرک نے. قرآن پڑھ وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقُّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ. انہاں مشرکاں نے آکھیا اللہ اگر تیرا پیغمبر سچا وے پھر ساڈے اُتے پتھراں دی بارش نازل کر. اللہ نے نہ بدبختاں دی بھی سن لئی ہے اور سن کے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. سونیا میں اینا دی دعا تے سنی ہے لیکن اینا تے پتھر نازل نہیں کرنے کیونکہ تسی اینا اندر موجود ہو. اور آخری گل نہ کرا کہ سب تو دنیا دے اندر اللہ دا باغی کون ہے پتا جے؟ اللہ دا باغی سب تو بڑا کون ہے پتا ہے؟ او شیطان. شیطان دا پتا جے کہ نہیں؟ کدی سنیا جے کہ نہیں؟ نہیں سنیا تو تھوڑی دیر باہر ویکھو جا کے جلسے تو باہر کئی نظر آن گے ایسی حرکتاں والے جنہ شیطان نظر آن. اے شیطان بے ایمان کائنات دے اندر سب تو زیادہ اللہ دا نافرمان تے بدبخت ہے. لیکن جدو اینو اللہ نے ددکار کے ذلیل کر کے کر دیتا ہے تے بھی کی آندا ہے رب فانذرنی الی یوم یبعثون. اللہ میں تیرے کولو چاہنا تو مینوں مہلت دے. تے اللہ نے کیا کہ تو شیطان ہے میں تیری نہیں سننی. اللہ نے کیا جا الی یوم الوقت المعلوم جا تینوں میں آزادیاں دے دیتیاں
اور رب تے او وے جڑا شیطان دی بھی سندا وے تو شیطان نالو گیا گزریا تے نہیں رب نو پکاریا کر رب کو سوال کریا کر اللہ دی قسم رب نو پکاریا جائے جس حال دے اندر بھی پکاریا جائے جس عالم دے اندر بھی پکاریا جائے رزق حلال ہونا چاہیے اور توجہ رب وال ہونی چاہیے اللہ اس دعا نو رائے گا کر دے اللہ ضرور عطا کر دے نے اے جڑا دل دے اندر سوال پیدا ہوندہ نا کہ میریاں پھر دعاواں رب قبول کر کے منو کیوں نہیں عطا کر دے اے کیوں نہیں عطا کر دے انشاءاللہ پھر اگلی مجلس دے اندر بیان ہوئے گا اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین